کہ کر شان القاب دے نال بیان تطہیر دی سگنی چھان دی. ذرا محبت نہ بولو سبحان اللہ. میں سیدہ پاک دی بارگاہ اس محبت نال حاضری پیش کراں گا کہ یقیناً میرا ایمان ہے کہ میں جڑی حاضری پڑھنی ہے اللہ دی بارگاہ قبول ہو جائے. اس بی بی دا واسطہ دے کہ بندہ جیڑی دعا منگے وہ دعا رد نہیں ہوندی قبول ہوندی. تو میں حاضری پیش کرنا چاہنا کہ کر شان القاب دے نال بیان تطہیر دی سجنی چھان دی سرکار دا قرب عطا کر دی تعظیم بطول دے نام دی. کر شان القاب دے نال بیان کر شان القاب دے نال بیان تطہیر دی سجنی چھان دی سرکار دا قرب عطا کر دی سرکار دا قرب عطا کر دی تعظیم بطول دے نام دی اور تصدیق منور کریں دی پئیے تصدیق منور کریں دی پئیے. گل نبیاں دے سلطان دی او دے معاشر رب کروینی ہے تعظیم حسین دی ماں دے معاشر رب کروینی ہے دے معاشر رب کروینی ہے تعظیم حسین دی ماں دی. کر شان القاب دے نال بیان اس مصرے نو یاد رکھنا ہے کہ بلا کر شان القاب دے نال بیان تطہیر دی سگنی چھان دی. امجد بھائی شعر ویکھنا ہے شعر بالکل ڈبا پہ کر شان القاب دے نال بیان تطہیر دی سگنی چھان دی. فرمان حضور دے پڑھ سکتا ہے اب فرمان حضور دے پڑھ سکتا ہے ایک گل نہ سمجھی فرضی فرمان حضور دے پڑھ سکتا ہے ایک گل نہ سمجھی فرضی اللہ پاک منور قبول کریندا ہے بی بی پاک دا صدقہ عرضی. اللہ پاک منور قبول کریندا ہے اللہ پاک منور قبول کریندا ہے اللہ پاک منور قبول کریندا ہے بی بی پاک دا صدقہ عرضی. تریا مصرہ ویکھنا ہے اللہ پاک منور قبول کریندا ہے اب بی بی پاک دا صدقہ عرضی. کل نبیاں دا سلطان ملاوے کل نبیاں دا سلطان ملاوے جیدی مرضی دے وچ مرضی وہ جیدی چوکٹ تے جبریل آیا ہے حسنین دا بن کے جیدی چوکٹ تے جبریل آیا ہے جیدی چوکٹ تے جبریل آیا ہے حسنین دا بن کے ترزی. جنہوں اس مصرے تو مسئلہ ہوندہ پھر او بندہ نہ بولے جیدی عقیدت اجازت دیتی ہے ہاتھ اچھا کر کے بولے سبحان اللہ. جیدی چوکٹ تے جبریل آیا ہے او دا عید الفطر دے کے پوچھنا ہے کہ منظر مست بہارا او دا عید الفطر دے کے پوچھنا ہے کہ منظر مست بہارا شہزادے جنتی جوڑیاں وچ نہ کیتے سین تیار. شہزادے جنتی جوڑیاں وچ پتر اکریم امی شہزادے جنتی جوڑیاں وچ جنہ کیتے سین تیار. منظر ویکھنے بھی ادا عید الفطر دے کے پوچھنا ہے کہتے منظر مست بہارا شہزادے جنتی جوڑیاں وچ جنہ کیتے سین تیار. واللیل حضور دیاں زلفاں ادا بڑیاں مثل محارم اور لاجپال نبی دے موٹھیاں دے حسنین منور لاجپال نبی دے موٹھیاں تے شاہ جی بڑی مہربانی لاجپال نبی دے موٹھیاں تے حسنین منور سوارن. کر شان القاب دے نال بیان تطہیر دی سجنی چھان دی جنہیں رب تے پاک رسول دہے فرمان بطول نو ان من کلا اسعالکم علیہ عجرن اللہ المودت فی القربہ. جنہیں رب تے پاک رسول دہے فرمان بطول نو ان
من انما یرید اللہ لیجذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا جنہیں رب دے پاک رسول دے فرمان بطول نو ان من مارا جل بحرین جل تک جان جنہیں رب دے پاک رسول دے فرمان بطول نو ان من انا آتائینا کل کوثر جنہیں رب دے پاک رسول دے فرمان بطول نو ان من جنہیں قدسیاں منیے پاکی دی نگہبان بطول نو ان من جنہیں منیے فضا سین منور زیشان بطول نو ان من اے داڑی نال بہاری دے کے دسے اے سلیمان بطول نو داڑی نال بہاری دے کے دسے اے پیاز بھائی داڑی نال بہاری دے کے دسے اے سلیمان بطول نو ان من میری آدری داخلی شیر بطول کی نو آندے نہیں جیندے نیڑے پلیتی نہ آئی ہوئے انہوں بطول آندے نہیں کائنات دے وچ نے تن بطولاں ایک کے جنت دی حور تو بھی یہ جناب عیسیٰ علیہ السلام دی ماں اور کائنات دے وچ تیسری بطول سیدہ طیبہ طاہرہ ساجدہ راقیہ قاریہ عالمہ فاضلہ نگیرہ منورہ صادقہ فالیہ عابدہ حافظہ سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا ایک بھی نسبت جنت دی حور ہے تو بھی نسبت عیسیٰ علیہ السلام دی ماں ہے اور کائنات دے وچ تیسری بطول پاک زہرا دی شان کریمی نہ پوچھے پاک یا پاک دی پاک دستار ہے اس بابے دی دھیاں منور میاں جیڑا نبیاں پیغمبراں دا مختار ہے پاک زوجہ بنی پاک علی پاک دی جیڑا دھرتی دے بلیاں دا سالار ہے پاک زہرا دے پترانو جاگا خدای جوڑی جنتی جوانا دی پاک زہرا دے پترانو جاگا خدای جوڑی جنتی جوانا دی سردار ہے آدری ہوگی جی رنگ رب دی ہیں منور سائیاں میرے کول خیرات نہیں تھوڑی بھائی محمد علی رنگ رب دی ہیں منور سائیاں میرے کول خیرات نہیں تھوڑی جی دی جولی خیرات ہوئے اس بوے تو پئی وہ بندہ شیر سے بول سی رنگ رب دی ہیں منور سائیاں میرے کول خیرات نہیں تھوڑی مینو رنگیا میری سوچ تو بعد لاجپال بطول دی جوڑی مینو رنگیا میری سوچ تو بعد مینو رنگیا میری سوچ تو بعد لاجپال بطول دی جوڑی حقیقت سن منور سائیں وفات زہرا دے پتران دی سخات زہرا دے پتران دی حیات زہرا دے پتران دی جندے دل لچ مقیم ہو گئی ادا زہرا دے پتران دی حکوم ملنی ہے جنت وچ ضیا زہرا دے پتران جیڑا سیدہ دے پتران دا نوکر ہے دو میں ہاتھ چاہ کے بولے سبحان اللہ نعرہ لوت میں اپنے دیوان دا اگلا سراخہ نباب دے سباتہ دے حوالے کریں ٹھیک ہے نعرہ تکبیر نعرہ تکبیر اچھت سچے عقیدے والا بندہ بولے نعرہ تکبیر اس تے کسے دا بھی کوئی اٹیک نہیں ذرا ہاتھ چاہ کے نعرہ تکبیر اینا ہتھا حشر دے دیاڑے گواہی دینی ہے اوتھے اے نعرہ بجے کہ نعرہ تکبیر دو میں ہاتھ چاہ کے نعرہ رسالت اللہ تو اڈے ہاتھا نو سلامت رکھے نعرہ رسالت جیڑے ہاتھ سونے محبوب دے نام دے اچھے دعا کرنے سونے دے روزے دیاں جالیاں دے نال ماسو جا میں نعرہ رسالت تاجدار ختم نبوت او جیوندے رہو شرازی میں راضی اللہ تیرے ذوق میں سلام اے شرازی گواہی دیندہ پہ اللہ بھی تیرے ذوق میں سلامت رکھے اے شرازی ساؤنڈ گواہی دیندہ پہ تے ہون جیڑا راضی بیٹھا ہے سنارے تے دو میں ہاتھ چاہ کے بولے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت اے شرازی ساؤنڈ دا ذوق اتھے یہ
اگر تہاڈا ذوق بھی ہے تے ہاتھ چاہ کے بولو بھئی تاجدار ختم نبوت جیندے دل جس دے عقیدے جس دی عقیدت نو اس نعرے دی پہچان دے نال اس نعرے دی برکت دے نال جذبات اور خیرات ملی ہے او بندہ ہاتھ چاہ کے بولے بھی تاجدار ختم نبوت نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری کلام پیش کرنا چاہنا لیکن جیڑا بندہ چاہتا ہے کہ میری گل ذکر دے نالو وڈی ہے او بندے آپس وچ گلاں کرے جیڑے بندے نو اس گل تے یقین ہے کہ دنیا دی کئی گل ایسی نہیں جیڑی ذکر مصطفیٰ نالو وڈی ہوئے او ذرا ہاتھ چاہ کے بولو سبحان اللہ جیڑے دوست پنڈال وچ بیٹھے نے بھائی پوری توجہ سی میں ساڈا گواہ ہے ربوے دے وچ مرزائی بیٹھے نے او جیڑا مرزائی نا او کانا سرکار دی حدیث مبارکہ ہے کہ میرے تو بعد 3 کذاب ہونگے جڑے نبوت دا دعویٰ کرنگے ہونگے جھوٹے تے میں او نام مینشن کیتے نے کلام دے اندر جنہ ہون تک دعویٰ نبوت کیتا ہے لیکن جھوٹے نے اگر تو آڑی توجہ پوری ہوئی تو آڑا ذوق پورا ہویا تو میں کلام پیش کروں گا ذرا ہاتھ چاہ کے بولو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت توجہ نال بولو بھئی تاجدار ختم نبوت جیڑے بندے نو کسے تعلق دا کسے بندے دا کسے سیاستدان دا ڈرے او بندہ نہیں جیڑا اللہ دے حکم دی تمیل دے اندر بیٹھا ہے او ذرا ہاتھ اونچا کر کے بولے تاجدار ختم نبوت تھوڑا جا ٹرن دے کیونکہ اپنی گلاں پہ کر دیں میں ہن ویکھنا ہے کیڑا بندہ اپنی گلاں کر دے پہلے بندے تو لے کے جڑے موٹر سائیکلاں تک کھڑے نے جیندے دل دے اندر ختم نبوت تاجدار ختم نبوت دا پیار ہے جتے کھڑا ہے ذرا ہاتھ اونچا کر کے بولے تاجدار ختم نبوت جیڑا بندہ اس نعرے تے نہیں بولدا او مسلمان نہیں اے میں دعوے نال گل کردا پیا کہ جیڑا نبی پاک دی ختم نبوت دا جس تے عقیدہ نہیں جس دا عقیدہ ختم نبوت نہیں وہ مسلمان نہیں جس دا عقیدہ یہ ہے کہ میرے مصطفیٰ تو بعد کوئی نبی نہیں ہونا اگر جائے نبوت دا دعویٰ کیتا وہ جھوٹا ہے وہ بندہ ذرا ہاتھ چاہ کے بولے تاجدار ختم نبوت اے دوست جڑے پیچھے کھڑے نے نوجوان اللہ تواڈیاں جوانیاں سلامت رکھے اس ذات دے نال اگر پیار ہے تے پنڈال وچ تشریف لے آؤ جڑا تاجدار ختم نبوت دا نوکر کھڑا موٹر سائیکلاں دے کول ذرا قریب آ جاؤ اسی شاہ صاحب کا استقبال کرنا ہے کہ جس ذات دا ذکر ہو رہا ہے وہ سید زادہ اس گھر دا خون بھی ہے اس گھر دا نوکر بھی ہے ذرا ہاتھ چاہ کے تاجدار ختم نبوت اللہ بھی تو آنے ذوق نو سلامت رکھے اگر بندہ کوئی آ جاوے اپنی وڈیائی چھڑ کے میں دعا کرنا جس نو اپنی چتھراٹ تے مان نہیں جس نو اپنی مہری تے مان نہیں جڑا مدینے آلے دا نوکر بن کے آیا ہے او ذرا پنڈالے تشریف لے اسی تے جڑا نوکر بیٹھا ذرا ہاتھ چاہ کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تو میں ہاتھ چاہ کے بھئی عقیدہ پیش کرو تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہاتھ اونچا دل سچا لبیک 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 یا رسول اللہ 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 جڑا بندہ اس نعرے نو سیاسی نعرہ سمجھدا ہے اس بندے نال گل نہیں جڑا کامل ایمان سمجھ کے بیٹھا ہے دو میں ہاتھ چاہ کے بولے جڑا چاہتا ہے کہ میری حاضری نبی پاک دی بارگاہ وچ قبول ہو جاوے دو میں ہاتھ چاہ کے حضور نو حاضر ناظر مندے ہویا بابا جے بلند بولے لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ
ذوق دے نال نعرہ اس ذوق دے نال لینا ہے غازی علم الدین شہید میاں علی دی جیل دے وچ قید نے سیال دا راڑا ملاقات واسطے گیا بجات پئی مینوں او میسج ملنا پیراں دا میں انشاءاللہ حاضری کمپلیٹ کر دینی ہے قبلہ عالم غازی علم الدین شہید میاں علی دی جیل دے اندر قید نے سیال دا راڑا ملاقات واسطے گیا جدوں ملاقات کیتی واپس آمن لگے پوچھیا غازی علم الدین امت مصطفیٰ نو کوئی میسج دینا چاہنا ہے غازی علم الدین شہید فرماندے نے جے جنت جانا چاہندے ہو گل سمجھو تے سمجھا دے وہ جے جنت جانا چاہندے ہو گل سمجھو تے سمجھا دے وہ اے زندگی چار دہاڑے دی سرکار دے نامے لا دے وہ فرمان منور پت لکھیا ہے ہر نفس دی خیش بلا دے وہ او گستاخ حضور دا جت ٹکرے پھڑکا دے وہ تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میں نام منشن کرتا پیا تصور بھائی شیرازی ساؤنڈ تمہیں آواز کر دیا پوری دنیا تک یہ گل دسنا چاہنا کہ بعد از محمد جنہ دعویٰ کیتا نبوت ہر ایک ملعون اتے لعنت بعد از محمد جنہ دعویٰ کیتا نبوت ہر ایک ملعون اتے لعنت ہن تساں نہ گنن بھئی بعد از محمد جنہ دعویٰ کیتا نبوت ہر ایک ملعون اتے لعنت اسحاق اخرس لعنت اللہ علی الکاذبین بعد از محمد جنہ دعویٰ کیتا نبوت ہر ایک ملعون اتے لعنت اسحاق اخرس بابک سجا لاد نواد جنون اتے لعنت سونے نبی یا محمد تو بعد نبی کوئی نہیں آنا قرآن آکھدا ہے مسلمہ قذاب اتے اسواد انسا غزالی بغیرت خون اتے لعنت فارس ابن یحییٰ تے لعنت بجیسا جتن تے سلامت میرے سانے یارو اب مرزا بغیرت کانے تے لعنت کانے دے کانے کرون اتے لعنت مرزا بغیرت کانے تے لعنت کانے دے کانے کرون اتے لعنت محبود مستان سن لو سارے مسیح زید سالم بغیرت دی جد تے سنا نامی بدذات دعویٰ ہے کیتا سنا نامی بدذات دعویٰ ہے کیتا بغیرت کمینی خدون اتے لعنت کل مقدی کردہ منور میاں میں جنہ دعویٰ کیتا ہے یا جو دعویٰ کرسن کل مقدی کردہ منور میاں میں جنہ دعویٰ کیتا ہے یا جو دعویٰ کرسن قیامت دیونا دی سوچ اتے لعنت دیونا دے ظرف علون اتے لعنت جیڑا لعنت بھیجنا چاہتا ہے لعنتیاں تے او بندہ حضور دی بارگاہ چ نوکری پیش کرے ہاتھ جا کے بولو لبیک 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 یا رسول اللہ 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 یہ ویڈیو افضل بھائی اور تصور بھائی بنا رہے ایک ویڈیو عرشاں تے جانی ہے اس ویڈیو دے وچ گواہی تے ہاتھ اٹھدے ہوئے نظر ہونے چاہیے نے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت گل سن منور دی کر غور مسلم محمد نبی دی فضیلت دے اندر جملہ عظیم کریم حقیقت خدا دی قسم میں خدا کیا ہے منکر دی سازش تم ہو گئی ہے نبی تے نبوت ختم ہو گئی منکر دی سازش تم ہو گئی ہے نبی تے نبوت ختم ہو گئی اللہ تیری حاضری قبول فرمائے شیرازی تے جڑا راضی بیٹھا ذرا محبت نہ بولے سبحان اللہ بولو نعرہ تکبیر دو میں ہاتھ بلند کر کے نعرہ رسالت نعرہ تحقیق انج نہیں صدیق اکبر دی میں پکی سا صدا صداقت دا پیروکار ہاں
فاروق اعظم دی سائی منور عظیم عدالت دا پیروکار ہن ایتھے بھی بولنا بندا ہے جیڑا بندہ سیدہ دے ذکر تے بولے مولا کائنات دے ذکر تے بولے حضور نبی کریم دے ذکر تے بولے اہل بیت دے ذکر تے بولے او بندہ اگر صحابہ دے ذکر تے بول سی نا تے انشاءاللہ ذوق دوالا ہو جانا ہے کیونکہ اے عقیدہ بھی ہے تے قصیدہ بھی ہے ذرا ہاتھ چاہ کے بولو نعرہ تحقیق صدیق اکبر دی میں پکی سا صداقت دا پیروکار فاروق اعظم دی سائی منور عظیم عدالت دا پیروکار اے بھی میری آئیڈیل ہستی ہے جناب فاروق اعظم دی بارگاہ چے صدیق اکبر دی بارگاہ چادری ہو گئی میں جناب فاروق اعظم دی بارگاہ جملہ پیش کر رہا ہوں کہ لمی رو کے عام اجازت ہی اجے اگر منور تھڑکے تھے جیڑا بندہ عقیدے تو تھڑکے آیا نہیں میرے نال چل سی بھئی لمی رو کے عام اجازت ہی عقیدے اور عقیدت تے کوئی کمپرومائز نہیں لمی رو کے عام اجازت ہی جے اگر منور تھڑکے تھے تاریخ واضح پڑھیا ہے گل نہیں کرتا پیا تکے تھے امتی سرکار دے ایکا کر کے جداں در فاروق دے ٹھکے تھے اودا دریا نیل بھی چل پیا عمر فاروق دے حسنین دیا اودا دریا نیل بھی چل پیا اودا دریا نیل بھی چل پیا عمر فاروق دے رکے تھے میں اللہ کی عزت کی قسم پہلی دفعہ شعر پڑھدا پیا اے رات شعر ہے سیدنا بارگاہ میں کھڑے ہیں ہن جڑا اج دن میں لکھیا شعر او پڑھدا پیا کہ قبلہ نبی پاک دی خاص مراد عمر شاہ جی نبی پاک دی خاص مراد عمر پرخان عدل دے جگ دا نبی پاک دی خاص مراد عمر شعر تہاڈی نظر قبلہ نبی پاک دی خاص مراد عمر پرخان عدل دے جگ دا اگلا مصرع بڑا بڑا طریق دا پڑھ دیا پیا پرخان عدل دے جگ دا آزان دیوا کے نیما کیتا جائے سر کفران دے بگ دا آزان دیوا کے نیما کیتا جائے سر کفران دے بگ دا اچھا ہویا چیتے آمر تے اچھا ہویا چیتے آمر تے شملہ اسلام دی بگ دا ان تو چھوڑ منور کنج سجدہ ہے فتوہ سن کے لائی لگدا ان تو چھوڑ منور کنج سجدہ ہے فتوہ سن کے لائی لگدا کیونکہ ہاں دور فاروق اعظم دا بم آیا ملک عرب وچ کوڑا مار فاروق اعظم نے فرمایا ملک عرب وچ روایتاں دو نے ایک وچ کوڑا مارے ایک وچ لت ماری گئی ہاں دور فاروق اعظم دا بم آیا ملک عرب وچ کوڑا مار فاروق اعظم نے فرمایا ملک عرب وچ اے بول زمین دسا میں کو انصاف فاروق نے نہیں کیتا یا پاک نبی دی الفت دا 10 جام فاروق نے نہیں پیتا گل سن کے حلقہ رک گیا کوئی مسلم ملک عرب دی تعظیم قدم بھی نہ بھولنا کوئی مسلم ملک عرب دی اس گل تو صاف معلوم ہو گئے سچ عدل فاروق اعظم دا گیا عدل دے باب جس ہو تو رچ عدل فاروق اعظم دا اودن تو لے کے آج توڑی تاریخ منور فرمایا دیکھ عدل فاروق اعظم دا بہت بجے تیارب تے دل وچ بم آ گیا او نہ بول رہے جیندے دل نو سکون آیا ذرا ہاتھ اونچا کر کے بولے سبحان اللہ دیکھ عدل فاروق اعظم دا بم بجن تے عرب تے نہیں آیا صدیق اکبر دی میں پکی سا صداقت دا پیروکار عمر بھی تواڈے حکم دی تمیل ایتھے ہو جانی ہے صدیق اکبر دی میں پکی سا صداقت دا پیروکار فاروق اعظم دی سائی منور عظیم عدالت دا پیروکار اے ذوالنورین عثمان دی سن میں سخاوت دا پیروکار ہاں پاک علی مرتضیٰ دی اجلی بس ولایت دا پیروکار جیڑا چارہ یارہ دا نوکر ہے ہاتھ چاہ کے نعرہ تحقیق
نصیر الدین نصیر آپ فرماتے ہیں خدا جسے آجے کمال دیتا ہے، غلام مصطفیٰ شیر دیکھ رہے ہیں، خدا جسے آجے کمال دیتا ہے اسے سیدہ کی چوکھٹ پہ ڈال دیتا ہے، برک نہ ہو کسی کو تو یا علی کہو، یہ وہ نام ہے جو شجرے کھنگال دیتا ہے۔ تو میں ہاتھ کا کے نعرہ حیدری نہیں کمالی بولے، جلالی بولے، جلیل داتا سوالی بولے، کوئی رافضی نہیں گلی جناب فقط منور حلالی بولے، حلالی بدل دعوت ہاتھ کا کے نعرہ حیدری، نعرہ حیدری جیڑا اردو نہیں بولیا شیروں کے واسطے پڑھ رہا تھا کہ حیدری بندہ مرتضی رتبہ ہے زمانے کو اللہ کے کعبے میں گوہر دا کتاب بادت محمد سارا جگ کعبے میں گوہر دا سکی شابان نسیا ہے منور سائی زمانے کو نہیں مرتا زمانے تو ساگ کعبے میں گوہر دا جیدے دل جس نا دی عقیدت ہے تو میں حد چاک بول نعرہ اللہ بھی تو آڑے ذوق میں سلامت رکھے کچھ سوچ دے رہے ہیں کہ ایڈا تیل کیوں لیندہ پہ اے تیلی علی دا صدقہ ملے ہے کہ علی دے ذکر پہ نہیں بولنا تھے اور کتے بولنا ہے اللہ سلامت رکھے اللہ تو آڑے ذوق میں سلامت رکھے جیندہ دل تے ٹل علی واسطے ذرا ٹل نہ بولے سبحان اللہ اللہ بھی سلامت رکھے میرے دیوان دے ماشاءاللہ